اقبال کہندا جس ویلے قوماں غیراں دیاں غلام ہو جان انہاں دے جوان بھی بڈھے نظر آندے پھر انہاں دے شیراں دے دل ڈھہ پوندے ہاں یکے اندر قیام وہیں در سجود کاروبارش چوں صلاتے بے امام۔ اقبال کہندا اس قوم دی نماز ہو رہی ہوندی لیکن ایک سجدے وچ ہوندا دوسرے قیام وچ ہوندا تے امام تو بغیر جماعت ہو رہی ہوندی۔ آبروئے زندگی در باختہ چوں خرابہ کاہو جو در ساختہ۔ اقبال کہندا پھر وہ اپنی عزتاں بھی نیلام کر دیندے وہ اپنی پھر دھیاں بھی امریکہ دے ہاتھ بیچ دیندے جڑے امریکہ دے ہاتھ دھیاں بیچیاں ہوون او مقبوضہ کشمیر دیاں دھیاں نو کیویں رہا کرا سکدے۔ اقبال کہندا انہاں اپنی عزتاں بیچ دیندے تے چوں خرابہ کاہو جو در ساختہ او کھوتے دی طرح پھر گھا کھا کے گزارے کردے۔ ایک جوانے خوش گلے رنگی کلاہے نگاہ اونچوں شیراں بے پناہ ہے۔ اقبال کہندا مسلمان تے ایسن کہ جناب جوانے خوش گلے رنگی کلاہے نگاہ اونچوں شیراں بے پناہ ہے۔ اقبال کہندا مسلمان جوان تے انسان کہ نور الدین زنگی تے صلاح الدین ایوبی جدوں کرک دے قلعے ہوتے صلاح الدین ایوبی واپس جان لگے نا مصر وچ بغاوت ہو گئی جفا پا کے دوویں جوان جدوں ملے نا صلاح الدین تے نور الدین صلیبی فوجی یہ منظر ویکھ کے مر گئے سن کہ مسلماناں چ جے جڑے ہوندے۔ اقبال کہندا ایڈے سونے جوان مسلمان تے انہاں دے لباس سونے تے انہاں دی نگاہ انج ہوندی سی جویں شیر دی نگاہ شکار نو ویکھ کے شکار دا پتا اڑا دیندی۔ مسلمان صرف ویکھن نال کافر نو ڈھا کے رکھ دیندے۔ جوانے خوش گلے رنگی کلاہے نگاہ اونچوں شیراں بے پناہ بمکتب علم میں شیرا بیا میسر ناشد برگ کاہے۔ اقبال کہندا پھر سکول چلا گیا اوتھے بھیڑاں دی تعلیم پڑھ کے آ گیا اور نہیں ہم تو امن والے ہوتے ہیں ہم تو کچھ ہی کو کچھ نہیں کہتے۔ میں آقا رسول اللہ خود کما اخرجک ربک من بیتک بالحق یہ بدر کے بارے میں رب نے فرمایا میرے حبیب آپ کو آپ کے رب نے گھر سے حق کے ساتھ نکالا۔ دسو حضور گھروں تلوار لے کے چلے کہ نہ چلے؟